قبلہ استاد محترم حاجی محمد ایاد بھٹی صاحب، برادرم غلام محمد دار صاحب، تمام شعرا حضرات، مہمانان گرامی، معززین علاقہ، السلام علیکم۔ استاد اجازت، گمنامیاں دی حیاتی کھری ہے، رتبہ بے شک کوئی سماجی نہ دیویں، ٹھڑکان رکھا ٹکر وی بہویں، جب دی لذت کان بھاجی نہ دیویں۔ گناہگار ہاں بھاویں بدکار ہاں میں، ان جھک تیرے در تو منگدا ہاں وت وی، اپنے گناہگار بندے نو مولا بندیاں دے در دی محتاجی نہ دیں۔ مہربانی۔ آغاز دے وانگو زندگی نو یا رب انجام نصیب ہووے، ہائی جنم گناہ تو پاک جویں، اویں آر دوام نصیب ہووے، بہو زیادہ نہیں کچھ دی مولا، گھر تیرے قیام نصیب ہووے، کفنی اوڑن تو پہلے بس، ہک وار احرام نصیب ہووے، صفا مروا تے بھج ویکھاں، زم زم دا جام نصیب ہووے، دی ابرے حرم شریف دے وچ عرفات چ شام نصیب ہووے، بھک ننگے سان تراوے پئی بس، اتنا زادے راہ دے چا، تیرے یار دے در دی چوکھٹ تے من کرن سلام نصیب ہووے۔ مہربانی مہربانی مہربانی۔ سوکھے مالک راضی نہیں آندے، دیہ رات کمتنا پوندا ہے۔ مہربانی استاد محترم۔ سوکھے مالک راضی نہیں آندے، دیہ رات کمتنا پوندا ہے، سہواں دے سنگ تائیں سائیں دا چرخا ہر حال وچ کتنا پوندا ہے، اور منزل دی گول ہے بھج دھرک وچ، کھری تا کے وتنا پوندا ہے، لگے بھا احسان تمی نہیں وسدے، پانی آپ نو گھتنا پوندا ہے۔ مہربانی جی۔ اور ویندی گزرتا ہے دار صاحب، ویندی گزرتا ہے پر ان گزرے، تاں جو کل ارمان نہ ہوون، کسے بشر دی انگل اٹھی ون دے، رتی بھر امکان نہ ہوون، روے دامن صاف شفاف ہمیشہ، بھیڑے داغ نشان نہ ہوون، کسے کپڑیاں وچ کوئی میڑا نہیں، کسے کم احسان نہ ہوون۔ مہربانی۔ اور بندہ سہ کردا ہے شالا کیتیاں دا ضمیر تے بھار نہ ہووے، داغدار ہون تو بہتر ہے، پگ سر تے یار نہ ہووے، اور گر ایو جائے پیدا کرتا جو تیتھو کوئی بیزار نہ ہووے، ہووے شکل احسان جہو جائی پئی، جب اکڑے یار نہ ہووے۔ مہربانی۔ اور سنگت، غلام رسول سنگت صاحب، دیوی رب توفیق تا لگ دیاں دی اکھ ہنج نال پسن نہ دیویں، لئی رکھیں سود بھئی والاں دی کدی یاد امسن نہ دیویں، لگا کر احسان سٹین دی ہے، میں اندرے گھسن نہ دیویں، گھاٹے پتریاں نال کھلا روندی کوئی لگدا رسن نہ دیویں۔ مہربانی جی۔ میں کوشش کرس۔ مہربانی۔ اتھے سجن حلالی کام آندن، جتھے مال تے زر مک ویندن، اور لج مکدی نہیں لج پالاں دے، بھاویں بھرے ہوئے گھر مک ویندن، لب پوے مقصد زندگی دا، مڑ موت دے ڈر مک ویندن، چنگے کم احسان گنی دے راندن، انسان تمر مک ویندن۔ اور دار صاحب، توں بھار وگا تیرے بھاراں، توں ساڈے قدم پے موڈے ترٹ دن، کم ظرف ہوندن جندے سانگیاں وچ، سا سوڑیاں پون تا ہٹ دن، تے لج مگر لٹی کے لج دے جذبے، لج مگر لٹی کے لج دے جذبے، لجی خون دے وچ انج اٹھ دن، جویں رخ احسان چنگی وین تاں اگے نالوں گھاٹے پھٹ دن۔ مہربانی۔ فرمائش ایک دوستی، چونکہ اے مہاڑ دی سرزمین ہے، میرا تعلق بھی مہاڑ نال ہے۔ دوستو، میں بھی تھوڑی فیملی نال تعلق رکھنا،
اور مہاڑ دی ایک نظم پیش کر رہا ہوں. استاد محترم، کشمیر بلوچستان ڈٹھئی، بابو صاحب، کشمیر بلوچستان ڈٹھئی، تھر روہی تے مکران ڈٹھئی، دیکھ آیا ملک پٹھانا دا، آویک مہاڑ آوانا دا. دیکھ آیا ملک پٹھانا دا، آویک مہاڑ آوانا دا. پتھریلی سخت زمین آلے، اے مخلص لوگ یقین آلے، حق رکھ دے نہیں نترانا دا، آویک مہاڑ آوانا دا. اور جٹ لوگ کریں دے واہی ہن، ات ماہر موچی نائی ہن، نہیں سانی کوئی درکھانا دا، آویک مہاڑ آوانا دا. اور ڈیلے تے بیری پیلاں دا، ہے وسبا خاص اصیلاں دا. ڈیلے تے بیری پیلاں دا، ہے وسبا اصل اصیلاں دا. راوے دن لوگ پرانا دا، آویک مہاڑ آوانا دا. اور ملکال قریشی شاہراں دن، ات سارے لوگ دناراں دن، ہے خطہ خاص سیاناں دا، آویک مہاڑ آوانا دا. مہربانی مہربانی. اور پربت نوں ویندے راہ ویکھیں، پتھراں چوں پھٹ دے گھا ویکھیں، نالے ویکھیں سلسلہ واناں دا، آویک مہاڑ آوانا دا. اور چوئے وڑچے دی رکھ لے توں نلی ناڑی تائیں، چوئے وڑچے دی ہر چاڑی تائیں، جپسم تے لون دکھانا دا، آویک مہاڑ آوانا دا. مہربانی. روڑے وچ ماضی حال ایسے، پر ترس خدا دا نال ایسے، کدی آیا کال نہیں دانا دا، آویک مہاڑ آوانا دا. مہربانی مہربانی جی. اور کم گل کم دی سن احسان کولوں، لج لپسی ہر انسان کولوں، سنگ کر کے ویکھ آوانا دا، آویکھ.